اسیں خاندانی بندے آں تے خاندانی دشمنی آ ساڈی۔ تے اٹ وی اسیں خاندانی بنوا کے مارنی۔ ہاں جی۔ ایہہ کداں دا تہاڈا گندا خاندان جیہڑا اٹاں کھا کے مرنا وا؟ گولیاں نئیں چلدیاں تہاڈے چ؟ بھاویں تسیں پیسے لاؤنے۔ تہاڈے چھریاں نئیں چلدیاں؟ نئیں، نئیں۔ ہیں؟ تہانوں بھیجیا کیہنے، پہلے مینوں ایہہ تاں دس۔ بھائی، کنج دیاں توں گلاں کرن ڈیا؟ ساڈے مامے صدیق نے سانوں بھیجیا تے نالے تیرا بھٹھا نئیں مشہور ہو جانا؟ 50 اٹاں لینیاں سی۔ حیدرآباد چ مشہور ہو جانیاں اٹاں۔ 50 اٹاں کیہڑا ایشوریا رائے لین آ گئی میرے کول، جیہڑا مشہور ہو جانا بھٹھا میرا، ہیں؟ او توں اے گنجے شاہ رخ خان، توں دس پہلوں مینوں۔ کی ہویا؟ تہانوں پہلوں ایہی شرم حیا نئیں اے، تسیں لین کتھے آ؟ امیتابھ بچن، چپ کر کے بہہ۔ او ایڈی توں تیز بی بی۔ میری بڈھی نال نہ لڑیں۔ او تیری بڈھی آ تے میں لڑن کیوں رکیا؟ میں تہانوں ایہہ کہنا کہ تہانوں پتا نئیں ہیگا تسیں آئے کتھے، ہیں؟ اوئے۔ او جی۔ چنگا بی بی، تیرے بندے کول ہو جا کے۔ تیرے بندے کول بندہ نئیں مرنا ہیگا، ایہنے آپ مار جانا چھالاں مار مار کے۔ تینوں میں اٹاں دا کہن ڈیا، اٹاں بنا کے۔ میں تیرے چپیڑ مار کے تینوں پراں سٹنا، میں 10 اٹاں او تے 10 اٹاں او۔ سانوں کرا کے آندے آ، دسو ایہنوں ذرا۔ آ لے۔ جا منہ دھو جا کے۔ لے۔ او اینے چ ایداں لگن ڈیا کہ پتا نئیں کی کر بیٹھا وا۔ اوئے تیرے لئی میں سمجھدا ایہی آ کہ جداں پہاڑ کھڑا وا۔ بڑا پہاڑ کھڑا اے۔ بڑا پہاڑ کھڑا۔ چلو شاباش۔ او یار، اٹاں لینیاں سی بھین۔ اوئے میں تیرے تھپڑ مارنا وا، ایداں دے اٹاں نئیں دینا مرے، 50 اٹاں حیدرآباد توں لین آ گیا توں۔ توں بیانہ پھڑ ہنے یار۔ او کیہڑا بیانہ؟ 10 اٹاں دا میں لواں کی تیرے کول، ہیں؟ مینوں ایہہ تاں دس۔ 50 اٹاں لینیاں، 50 لینیاں تیرے کول۔ او 50 اٹاں کون لین آؤندا وا؟